ہیلو رن مرید، کی حال آ؟ رن دے نال مرید۔ رن دے نال مرید، کی حال آ؟ ہیلدی۔ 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 ایہہ ہیلدی آ؟ ہلدی بھائی، ہلدی۔ ہیلدی۔ ہلدی۔ ہیلدی۔ لسن دیاں۔ ہاں، پھوکاں، پھوکاں، پھوکاں وا، پھوکاں وا تے لسن دیاں وا۔ لسن دیاں پھوکاں۔ مڑ کے تسیں کہنا اے کہ کیوں سوچیا؟ بعد چ تسیں اچھا، جدوں ایہناں نے سوچنا، اودوں اگلے گھر نے سوچنا اپنا فیر۔ ہاں۔ منڈے دی عمر بہت ہی آ۔ بسم اللہ۔ ٹھنڈا یار۔ نہیں، نہیں، بہت صحیح اے، صحیح اے۔ میں کہیا صحیح اے۔ نہیں، صحیح اے۔ بن لین دے، اک ہو لین دے بس۔ گنڈھے کدی نہیں، چھیتی کرو یار، آپاں تے کھانے آ۔ بسم اللہ۔ آ روزی روٹی جیہڑی بندہ کماؤندا، کیہدے واسطے کماؤندا؟ بچیاں دی ماں واسطے۔ بچیاں واسطے۔ اجے ویاہ ہویا نہیں، منگنی ہوئی نہیں، تے پہلے بچے پہلے شروع کر۔ او میرے نیانیاں دی پڑھائی لیٹ ہوئی جاندی، مینوں ٹینشن لگی آ، تینوں نویں گل سن لا۔ کرنا یار۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تہانوں پتہ گل فیر اوتھے دی اوتھے ہی کہ رات نوں ولاگ شروع ہویا، مطلب کچھ پکن لگا، کچھ اج بنن لگا۔ موسم جیہڑا بہت زیادہ سوہنا وا، مینہ والا موسم آ تے مینہ دے وچ کی بن سکدا وا؟ مینہ دے وچ سیویاں بن سکدیاں یقوب، مینہ چ پکوڑے بن سکدے آ، مینہ دے وچ کی بن سکدا؟ کسٹرڈ وی بن سکدا، سموسے وی بن سکدے۔ ہاں۔ کڑاہی وی بن سکدی، کڑاہی تے کڑاہی تاں بن ہی نہیں نا سکدی، کڑاہی تاں بن ہی نہیں نا سکدی۔ ہاں، آلریڈی آپاں کھا چکے ہاں۔ ہاں۔ تے ہور؟ چھڈ دیو، پکوڑے بن سکدے آ۔ پکوڑے بن۔ کیونکہ سب توں سوکھا تے جدید طریقہ جیہڑا وا، اوہ پکوڑیاں دا وا کہ اوہ پکوڑے بن سکدے آ۔ سوکھے سوکھے کم آ، سستا کم آ۔ سکون نال نالے بہواں گے، آلو کٹاں گے، نالے بھائی ایہنے اصل دے وچ کھا لئی آ کڑاہی، ہن ایہدا کوئی ہیوی کھان دا جی نہیں ہیگا۔ سو اس کر کے اسیں سوچیا وی پکوڑے بناؤنے آں، اوہ وی پالک والے۔ سو ہن جیہڑا سامان سمون اوہ سارا لے لئیے، لے کے ودھدے آں تے اج مڈ کچن جیہڑا اپنا کچن دے وچ تاں آپاں بنا نہیں سکدے، کیونکہ اج موسم جیہڑا اودوں دا مینہ مونہ دا نظام آ۔ سو اس کر کے آپاں کتے جگاڑ ستھرا والا جا کے لاؤنے آں تے فیر بہہ کے بناؤنے آں پکوڑے۔ آجو، پہلے سب توں پہلاں سامان لے لئیے۔ استاد جی، کی حال آ؟ ٹھیک او؟ پالک کنے روپے آ؟ پالک، پالک کلو آ؟ کلو دا ہوؤگا گٹھل جیہا تہاڈا؟ بہتا وا؟ سانوں کلو کڈھ دیو وچوں فیر۔ لو جی، پالک لے لئیے کلو پکوڑیاں پاؤن لئی۔ آلو اپنے پئے گھرے آ۔ دے میرا ویر۔ 50 روپے کلو آ۔ 50 روپے کلو؟ ہاں۔ یار، ایہہ تاں بہت سستی۔ تینوں کی لگدا سی؟ 2 کلو نہ لے لئیے؟ آپاں کیہڑا مجھاں نوں پاؤنی آ، آپ ہی کھانی آ۔ کلو کڈھ دے میرا بھرا۔ لو جی، پالک لے لئی کلو، بہت آ، مکدی نہیں سانوں ایہہ تاں۔ لو جی، پیسے ہن اکو تسیں لینے آ۔ لو جی، ایتھے آ گئے آں، مینہ پیندا پیا باہر، آپاں نہیں لا سکدے جگاڑ آپدا، سو تاں کر کے آپاں اس اندر دے وچ لگے آں پکوڑے بناؤن۔ تے چولہا جیہڑا آپاں آہ لیاندا وا بجلی والا، الیکٹرک۔ تے یعقوب صاحب آ گئے آ، ہنے ہنے سکوٹر توں اترے آ، لینڈ ہی ہوئے آ۔ تے عثمان صاحب، کی حال چال جے؟ ٹھیک او؟ ہاں، ودھیا، تگڑے فٹ۔ ہیلو رن مرید، کی حال آ؟ رن دے نال مرید۔ رن دے نال مرید، کی حال آ؟ ہیں؟ ریسپی نہیں دیکھنی، اسیں تینوں کک بناؤن دے چکر چ آں۔ اسیں ساریاں نوں دسدے آں وی موجاں کک آ، تے توں ساریاں نوں دسی جانا میں ریسپی ویکھ ویکھ بناؤنا۔ پکوڑے وی ریسپی ویکھ کے بنائے۔ جے ہاں، سامان سارا چک لیا پت، نال ہامیا ہوگا۔ لو جی، کیچپ وی آ گیا تے کیچپ آیا یعقوب دی دکان دا۔ بھئی، آہ جیہڑی ڈبی اے نا، ایہہ سانبھ کے رکھنی اے، واپس لے کے جانی اے میں۔ ایہہ ویہلی؟ ہاں، ایہہ گواچ گئی نا، میں 1000 روپیہ لینا وے۔ سر صاحب، گھروں کوئی شے لیا، ایہدے وچ پا کے نا سارا ویہلا کر کے ایہنوں ہنے ٹنگ دیو سکوٹر نال۔ ہاں۔ تسیں ایداں کرو، سکوٹر نال ٹنگو کہ ہو سکے توں ایہنوں دکان تے دے آ جا کے۔ ایہہ چ کیچپ کڈھ کے نا اوہنوں دکان تے توں ہنے دے آ دکان تے، ایہہ نہ ہووے کہ توں کتا لا لوے۔ ٹھیک آ؟ بہت مہنگی ہو رہی اے۔ چل ایہہ آ وی سامان سمون کٹو یار سارا فیر۔ کٹیے، لیا میرا ویر۔ جا میرا بھرا، دوویں بھج کے لے کے آؤ۔ اچھا، گل وی لے آؤ یار۔ آہ گل لے کے آؤ۔ بالن لاؤنا آپاں۔ بالن، بالن لاؤ۔ گل لا لو۔ او یار، گولنا نہیں صحیح۔ اوہ بلکہ سمانے چیتا بالن۔ گٹکے نہیں، گٹکے۔ گٹکے لاواں گے۔ ہیگے پئے آ۔ تے ادھے گل لاواں کیونکہ دوجا، ہاں، اوتھوں۔ ہاں، ودھیا ہو جوگا کم ہن۔ چلو، ڈن ہو گیا۔ لو جی، سامان اپنا آ گیا سارا، آلو آ گیا۔ آہ جیہڑا نا دادڑ مرچ آ، ادرک آ، نہیں، ادرک نہیں ہیگی اوئے، مصالحہ وا، تے آہ ہلدی آ تے زیرہ وا تے لون۔ اور لون کتھے آ ایہہ؟ ایہہ آ نال ویسن، مینوں بھل گیا سی۔ لو، ایہہ سارا کچھ آ گیا گھروں، گھر والیاں نے سامان سب رلا کے دتا وا۔ اوہناں نوں پتا نا اپنی کارکردگی۔ اوہناں نوں پتا وی کڈا کچجا ایہہ کک آ۔ تے سارا کچھ آ گیا جی ماشاءاللہ۔ تے آہ سامان صاحب لگ پئے کٹن تے اک چھری۔ میری گل سن۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ بعد چ، پہلے موجے دی فل لک دکھا ہن۔ کی لک دکھاواں؟ ایہدی فل لک دکھا۔ ڈبہ لیا۔ کی تھلے پایا؟ ہاں۔ تھلے بوٹ، دعوت ونڈ کے آیا اے، بگانی روٹی کھادی آ بھا نے۔ کتھوں؟ کتھوں کھادی روٹی اجے؟ میں کھادی نہیں۔ جا لے کے آ۔ سونہہ کھا اس گل دی۔ سونہہ کھا، توں روٹی نہیں کھادی۔ اچھا، ایہہ واحد ویاہ والا بندہ وی ایہنی کوئی روٹی پکا لوے تاں وی ٹھیک اے، جیہڑا نہ پکاوے، میرا ویاہ ہویا، تسیں روٹی نہیں پکائی یار۔ اگلے نوں شرمندہ کر کے روٹی کھا لیندا جی۔ لو جی یعقوب صاحب، گل ایہہ آ وی بندے کہندے توں پٹھان آ تے اگے توں گل کیتی کہ یار مینوں سمجھ نہیں آ رہی وی ایہہ کی کی آ۔ ہن مینوں صحیح صحیح دسنا، مصالحیاں دا ناں صحیح دسنے آ۔ نہیں، ایہہ کم اوکھا۔ ایہہ کوئی اوکھا نہیں۔ نہیں، نہیں۔ دس۔ اوکھا۔ اچھا۔ جے میں دس دواں فیر؟ نہیں، ایداں نہیں نا، فیر تینوں پکوڑے کھا لین دیواں گے۔ اوہ میں کھانے۔ کیوں وی؟ اوہ میں کھانے ہی کھانے۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا، گل دس۔ آہ کی آ؟ آہ؟ ہاں، چھیتی دسنا وا۔ ایہہ کدادڑ مرچ۔ ہیں؟ کدادڑ مرچ۔ دادڑ۔ کدادڑ مرچ۔ کدادڑ، دادڑ، دادڑ مرچ۔ اچھا، دادڑ مرچ۔ اچھا، آہ کی آ؟ ایہہ آٹا۔ ویسن۔ آٹا تے ویسن اکو ہی شے۔ یار، نا تہانوں وی دس دیواں، اس بندے نے نا کدے وی آہ پکوڑے نہیں کھادے پالک والے۔ ہاں، ایہنے پکوڑے نہیں کدے کھادے۔ مینوں کہندا پول والے کھاندا۔ آہ پول والے کھاندا جیہڑے اوہناں نے پانی چ گھول کے رکھیا ہوندا لسی۔ اچھا، ایہہ آہ کی آ؟ آہ ہیگا وا یار۔ ہیلدی۔ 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 ایہہ ہیلدی آ؟ ہلدی بھائی، ہلدی۔ ہیلدی۔ ہلدی۔ ہیلدی۔ ٹھیک آ۔ اوئے، اوئے۔ اچھا، آہ۔ ایہہ ہیگی اے سکی دھنیا۔ سکی دھنیا، سکی دھنیا، سکی دھنیا۔ ہیں؟ سکی دھنیا۔ سکی دھنیا۔ سکی دھنیا۔ سکی دھنیا۔ سکی دھنیا۔ ہاں، ٹھیک آ۔ او دھنیا بھراوا۔ اچھا، دھنیا۔ اوہ ٹھیک آ، اوتھے ہی آ ایہہ، ایہہ نہیں ہٹ سکدا۔ اچھا، آہ کی آ؟ ایہہ تے ہیگا وا گرم مصالحہ۔ کیہڑا نام؟ تے گرم مصالحہ، گرم۔ گرم مصالحہ نہیں گا، اوہدا نام آ، اوہدا نام آ۔ یار، ایہنوں کہندے، اوہدے بہت چنگے نام اے ایہدا۔ اوہدا بہت چنگا نام آ۔ زیرہ۔ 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 زیرہ پلس۔ زیرہ۔ چلو شکر آ، ایہدا تے پتہ ہی آ وی لون آ۔ ایہہ تے لون ہی آ۔ آہ کی آ؟ آہ کی؟ یار، ایہہ اسیں بیجدے وی ہوندے آں، ایہدا ہیگا وا۔ بھکاں۔ توں بول لا، سانوں پتہ توں رن مرید آ، توں بڑھی دے تھلے لگا، تینوں سارا کجھ سکھاؤندی آ، سانوں پتہ۔ اوہنوں پچھن دے۔ بھونکاں۔ بھونکاں۔ بھوکاں۔ بھوکاں؟ کیہدیاں، کیہدیاں بھوکاں؟ بھوکاں؟ بھوکاں کیہدیاں؟ یار، ہیگی آ لسن دیاں۔ ہاں، بھوکاں، بھوکاں، بھوکاں وا، بھوکاں وا تے لسن دیاں وا۔ لسن دیاں بھوکاں۔ لو جی، تہانوں ایڈی انفارمیشن دتی آ اسیں تہانوں، امید کردا تہانوں ودھیا لگی ہونی آ۔ بھوکاں اے، بھوکاں۔ ٹھیک اے، بھوکاں۔ بھوکاں، بھوکاں۔ بھوکاں۔ ناڑا پایا۔ ناڑا پایا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ کٹ لا ہن عثمانے یار، چھیتی چھیتی کر۔ یار، میں کٹی جانا، تسیں گپاں نوں لگے سارے۔ نہیں، نہیں، کٹدے نہیں، چلو یار۔ اپنے اپنے ہتھیار چک لو۔ لو جی، آلو کٹے گئے اپنے تے پالک تے دھنیا جیہڑا وا اوہ کٹی جانے آپاں تے عثمان صاحب بیٹھے آ ویہلے۔ میں یار تھک گیا، اگے آلو نوں کٹ کے دتے۔ یعقوب نے تے کجھ وی نہیں کیتا نا۔ بھئی، آلو سارے میں کٹے آ تے اک آلو توں۔ آلو چھلے میں آ، کٹے اوہنے سیگے۔ ہاں، کٹے سارے میں۔ اودوں دے ایہہ ویہلے سیگے، ہن ایہناں دی واری، ہن اسیں ویہلے۔ اچھا، گنے وی اوہنے، چار میں کٹے۔ ہاں، چار ایہنے کٹے۔ گھرے کٹ کے آیا نا، تھک گیا۔ اچھا۔ اوہو، لو جی، اک میں کدی کٹے نہیں، تہانوں پتہ ہن ویاہ وریا بندہ نہیں، میں تے کوارا ہجے۔ اس لئی میرے ہتھ دکھن لگ پئے، میں ٹرین نہیں ہویا۔ ایہہ وی رولا ہوندا؟ ہاں، ایہہ وی رولا ہوندا ویرے۔ آہ ہن میری اکھاں چ پئی جاندی آ کڑتن جیہی جیہڑی۔ تے ہن اسیں کٹ رہے آں یار۔ جنا مرضی کہہ لے وی موجا جلدی کر دے، جلدی کر دے، پر ایہنے لینج دی لینج ہی رہنا۔ ایسا سست انسان آ، شام دا میں ایہنوں کہن لگا ہویا کجھ بنا لئیے۔ اگوں کہندا، "اوئے اوہ بال کتے پئی سی، اوہ میں کھیڈنا سی۔" اور سب توں وڈا یتیم ڈڈو ڈیرے والا۔ ایہہ جدوں رات نوں نا عشاء دی اذان، اودوں ایہنوں چیتا آؤندا وی میں کجھ کرنا، وی سارا دن تیار رہندا۔ یتیم ڈڈو۔ صحیح گل آ، بندہ پچھے۔ ہن کجھ نہ کجھ کریے، کجھ نہ لے۔ بندہ پچھے ٹائم نال دس۔ یار، میں گھرے سالن ویکھ کے نا وی گھرے اج کی پکا، میں اوس حساب نال دسدا وی اج یار کجھ بنا لئیے۔ تے جدن موجے گھرے گوشت پکا، فیر اوہ ہن دسو وی ہن تاں اوہ اودن۔ وی ایہناں گھرے تاں پک نہیں قیامت دی پئی۔ گل میری سن۔ ایہہ تے کھاندے ہی باہروں سارا ٹبر۔ ساڈے جنہاں دی اج کل دا ویاہ ہویا، سال تے ایہدیاں دعوتاں نہیں مکن ڈئیاں۔ اور جیہڑا بندہ نہ کرے، اوہ دھکے نال کھا لیندا اے۔ ہاں۔ ساڈے گھر اج پکیا وی گوشت سی، میں گوشت چھڈ کے آیا ایدھر۔ یار توں اک کم کر، توں جا کے سالن دی کولی تے لے کے آ۔ باقی تاں بعد دی گل آ۔ گھرے دس، آپاں نال لیاؤنا سی۔ ٹفن لیایا کر اپنے کول، پکوڑے تینوں دبو کھوانے۔ اللہ دے بندیا، گوشت توں کھانا نہ، پالک۔ ہیلو، کیوں وی سانوں توں گوشت لیا کے دے، اسیں سوہنا بڑا تینوں ٹفن پکوڑیاں دا بھر کے دئیے۔ ہاں۔ ہیں؟ جا کے تسیں وی دوویں اوہ ہن مک گیا ہونا وا۔ توں جا کے بھرجائی نال توں وی کھاویں۔ اوہ ہن مک گیا ہونا وا۔ میں نال ہی ہن مینوں پہلے فون آ گیا، ہاں، کھانا کہ نہیں؟ میں کہیا کتیاں نوں پا دئیے نہیں تے۔ ہاں، نہیں تے کتے نوں پا دئیے۔ اللہ دے بندیا، اوسے کول 20 پکوڑے لیاندا، نال بھرجائی نوں کھواندا، ٹھنڈے ٹھنڈے، مینہ پے رہیا ہلکا۔ پکوڑے تے میں لے کے جانے نال۔ تتے تتے پکوڑے سی۔ پکوڑے تے میں نال بھرجائی ساڈی نال دسنا وی آ وی ایہہ آلو میرے کٹے جیہڑے وچ چار لگے ہوئے آ۔ ہاں، ہیں؟ پکوڑے تے لے کے جانے۔ توں وی لے کے جانے آ؟ ہیں وجہ؟ میں بہت فوکس نال کر رہیا۔ آ میں چلاں فیر بھائی۔ جی، توں تے کسے نوں نہیں جا سکدا۔ سارے ویاہے ورے بندے، میرا کھڑا نہیں بندا۔ تم کہاں جاتی ہو؟ سب بڑھیاں واسطے تیاری کیتی اے تے میں دسو کیہدی کراں؟ بیٹھو، بیٹھو۔ ایہہ جے ایہدے گھر والے ویڈیو ویکھدے آ تے جی ایہدا وی سوچو۔ سوچو یار کچھ۔ میرے والے تاں اوہ کھڑے وے سوچن دے، ایہہ وی سوچو۔ نہ تیرے والے سوچدے، نہ میرے والے سوچدے۔ نہیں، سوچن گے، سوچن گے۔ مڑ کے تسیں کہنا اے کہ کیوں سوچیا؟ بعد چ تسیں اچھا، جدوں ایہناں نے سوچنا، اودوں اگلے گھر نے سوچن لگ پینا فیر۔ ہاں۔ منڈے دی عمر بہت ہوئی آ۔ لو جی، ایہہ تقریباً کٹیا گیا سارا کچھ تے ہن اسیں کردے مکس کرو ایہناں نوں، گنھو۔ ہن کی کردے پئے؟ ہیں؟ گنھو۔ کی کرنا بھا جی؟ گنھو۔ کی گنھنا بھا جی؟ اوہ یار، آٹا جیہا گنھو۔ اوہ مکس کرو۔ اوہ مکس کرو بھا جی، گنھو نہیں ہوندا۔ اوہ مصالحہ مکس کر کے گنھو، فیر اوہ ایں گندے نہیں ہوندے آ۔ اوہ آٹا۔ اوہ ایہہ نہیں گنھی دا، ایہہ میدہ، توں جلیبیاں سوچدا پیا۔ اچھا، ایہہ نہیں۔ اوہ ادھر نے ماشاءاللہ سٹارٹ کرتا جی۔ لو جی، ماشاءاللہ۔ اس توں بعد مصالحے پاؤنے۔ سارے مصالحے تے آلریڈی اوہناں نے پائے ہوئے گھر والیاں نے۔ نمک بس آپدی مرضی نال پاؤنا۔ ہاں، لون آپدی مرضی نال پا دیو تے سٹ ایہنوں۔ بسم اللہ۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ برکت۔ دھیان نال۔ مینوں لگدا ایہدے وچ پالک پولک تھوڑی آ۔ نہیں، نہیں، ٹھیک اے، میں آپ ہی تھوڑی پائی پالک۔ نمک پاؤنا آپدی مرضی۔ ہاں، لون آپدی مرضی نال پا دیو۔ بھائی، اوہ باہر پیا۔ اوہ پھڑا دیو۔ آ رک جا یار 1 منٹ۔ آ حامی توں، حامی نوں بہت اوکھا ہون ڈیا پت، ادھر دی ہو کے ویکھ لے کھانا، توں ویکھنا کھانا کی بندا یار۔ آہو۔ لو جی، نمک تھوڑا پائیں موز۔ مطلب نارمل پاویں۔ یار توں تاں لے میں ایں لوک کے ویکھدا جیویں گوانڈھیاں دی روٹی ویکھی دی ہوندی اے وی کدوں لبھنی اے۔ کی ویکھدی آ؟ جیویں گوانڈھیاں دی روٹی ویکھنی ہوندی اے، میں کدوں لبھنی۔ نہیں، نہیں، بس ٹھیک اے، دھیان نال پاویں۔ بعد چ پے جاؤگا، لیکن نکلنا نہیں ہیگا۔ ایہہ بعد چ کداں پاؤنا؟ بعد چ کداں پاؤنا؟ نمک نال لا کے کھا لاں گے۔ سن لئی۔ جت گیا۔ یا ایداں وی ہو جا چلے جا میرا بھرا گھرے۔ جا چلے جا، تینوں ڈیکن دیا۔ پا لاں گے۔ ہیں؟ کے چ نمک پا لاں گے۔ تیل چ نمک پا لاں گے، ٹھیک اے؟ نہیں، نہیں، تیل چ نہیں ہونے گا۔ کس چ پا لاں گے نمک، دسیں۔ شکر کر کک نہیں گا، نہیں تے۔ تیل چ۔ شکر کر ایہہ کک نہیں ہیگا، نہیں تے ایہنے پہلے دن ہوٹل بند کراؤنا سی۔ یار، پا دے، پا دے، پا دے۔ لے وی اج مینوں لگدا وی کم ودھیا ہو جوگا۔ مینوں لگدا پیا وا صرف شکلو صورت توں۔ پکوڑے بناؤنے آ، آپاں روٹی روٹی تھوڑی جیہی کھادی سی ایسے لئی۔ میدہ موجے سارا پا دے۔ سارا ہی پاؤنا پونا۔ میدہ سارا پا دے۔ او یار، مادہ تھوڑا نہیں ہیگا۔ مادہ۔ او بھائی، او تیرا بہہ جے بیڑا، تسیں پٹھان کدی وی پکوڑے نہیں کھادے پٹھاناں نے؟ یار، پکوڑے کھادے آ، ہن گھر والے بناؤندے آ، مینوں کی پتا۔ میں کھادے آ پکوڑے، پکوڑے کیہڑے کھادے آ؟ یار، پالک والے نہیں کھادے۔ اوہ تاں ٹھیک آ وی گھر دے پکاؤندے آ، لیکن اوہ شیواں دا ناں تاں تینوں صحیح آؤن۔ ایہہ تاں سکھ کے جا نا اج۔ اوہ مادہ نہیں، اوہ میدہ۔ او لکھ لعنت تیرے تے وی، میدے ویری لعنت تیرے تے۔ اوئے میں تاں سارے نوں کہہ رہیا واں۔ اوئے، ایہہ میدہ نہیں ہیگا، ایہہ ویسن آ۔ ایہہ ویسن آ، میں اوہدی گل کرن ڈیا وی مادہ نہیں میدہ ہوندا۔ ہاں، اوہ میدہ ہوندا۔ اوہ جلیبی میدہ۔ اوہ جلیبی چ پیندا، سموسے چ پیندا۔ اکو گل آ، میدہ مادہ اکو گل اے، کی آ؟ من گئے بھائی، من گئے تیرا کاں چٹا۔ ہاں۔ لو جی، صحیح طرح میدہ پا اوئے۔ ہاں، میدہ عین صحیح طرح پا۔ میدہ، مادہ صحیح طرح پا۔ مادہ۔ لو جی، حامی نے چلاتا ای چلھا، کیا بات اے۔ اوئے حامی۔ ہاں؟ ایں پت اگ لا دے، لوکاں دے گھرے لاؤنا ہوندا۔ ایہہ نہیں لاؤندا۔ ہیں؟ تیرے کم۔ سن لے۔ چلا دے کم پورے مارنا۔ تیرے کم ہون گے، آپدے کم نا مینوں دس۔ لو جی، موجے صاحب، ایہدے وچ تھوڑا پانی پا لو۔ تے اوہی کرن لگا۔ ہاں، تھوڑا پانی پا ایہدے وچ۔ یار، موجا اپنا مکمل شیف آ، میں لایا حساب ہن۔ میں اگے لا لیا حساب وی، ویکھن ڈیا سی ریسپی۔ بہت جلد آپاں نوں موجے نے اپنی دعوت کرنی اے۔ انشاءاللہ۔ اپنے ہتھاں نال گھر پکا کے آپاں نوں کھوانا۔ انشاءاللہ۔ ویاہ دی خوشی چ تے اوویں وی اپنی دعوت مارنی اے۔ Professional chef. اوہدی بھرجائی نہیں، ساڈی بھرجائی۔ اے ویکھ، ایہدا حالت ویکھ۔ اوہدی بھرجائی تے تیری بڑی ہوئی نا۔ نہیں، نہیں۔ اچھا۔ میں اوہدی بیگم، اوہدی بھرجائی بناؤن لگا۔ اچھا، اوہدی بھرجائی کی؟ میں کہیا اوہدی بھرجائی دے ہتھاں دی کوئی شے کھواوے یار بنا کے۔ یار موجیا، ایہہ تاں بندا چوہدری۔ بھرجائی نے ہلے تائیں سانوں کچھ نہیں کھوایا بنا کے۔ ویسن تھوڑا۔ میں کھواتا سی۔ ہاں، ایہنے کھواتا چوہدری۔ میں کتھے کھواتا سی؟ توں ہے نہیں، ہن ساڈا کی قصور اے موجے؟ تھوڑا کھانا چاہیدا۔ نہیں منے گا۔ اوہنے ایہنوں گھروں کڈھ دینا۔ ایہنے اوہنوں کہیا بئی کجھ بنا کے کھوا میرے یاراں بیلیاں نوں۔ سننا ہی نہیں ہیگا۔ ہے نا؟ ہن ایہنے سننا ہی نہیں ہیگا۔ ویسے سپیشل بریانی دی اک ہاں جی، دسو بئی، دسو۔ ڈیشکا ہووے۔ ہر بندے دا نا رزق جیہڑا ہوندا ہیگا، ہاں جی، ہاں جی۔ اوہ لکھیا ہوندا۔ ہاں جی۔ ایہنے اینا کھانا ہیگا، تسیں کیوں گھٹا رہے او؟ ایہدا مطلب ساڈا ایہہ کہندا تسیں کیوں گھٹا رہے آ میرا رزق، کہ میرا گھروں دانا پانی مک جوے۔ اک رزق تسیں کھانا 60 سالاں چ، اک رزق کھا لینا تسیں 35 سالاں چ۔ نہیں، ہن توں کی چاہنا؟ یار، میری گل سن۔ بھرجائی نے زہر پا دینی آ۔ اک واری ہن کھوا دئیں، مڑ کے بڈھیاں واری فیر کھوا دئیں۔ لو جی، سیم لگا گھیو پاؤن۔ ایہناں نے پہلے وی ساڑ لئی۔ بس تھوڑا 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 پائی دا ہوندا اینا گھیو نہیں پائی دا۔ ہو گیا؟ بہت مہنگا ای، میں تینوں دساں، اج ہی لے کے آیا میں۔ سارا ہی پاؤنا اے؟ قسم کھا۔ ہاں۔ تھوڑا پا، تھوڑا، بہت مہنگا ای۔ تھوڑا پا کے سواد نہیں پاؤنا ایہدے وچ فیر۔ او بھائی، مہنگا ای بڑا، تہانوں پتا کنا مہنگا؟ کنا مہنگا؟ بہت مہنگا۔ لے۔ 540 روپے۔ 540 دا کلو۔ ایہہ گھیو۔ اللہ دی قسم اے، کدی لیا ہووے، تینوں پتا ہووے۔ ایہہ گل صحیح اے۔ لو جی، سارا کم ہو گیا ماشاءاللہ، مصالحے بن گئے، تیل گرم ہو گیا، ماؤز اے آپدی صحیح سیٹ سانبھ لئی آ تے ماشاءاللہ۔ لو ماؤز صاحب، کرو بسم اللہ جی۔ ہامی نوں سیٹ سنبھال۔ ٹھنڈا آ گھیو۔ گھیو اک واری ویکھ لو نا۔ ہامی نوں سنبھال سیٹ میں۔ ہامی، پت دھیان نال۔ لا دے، لا دے۔ بسم اللہ۔ ٹھنڈا یار۔ نہیں، نہیں، بہت صحیح اے، صحیح اے۔ میں صحیح اے۔ نہیں، صحیح اے۔ بن لین دے، اک ہو لین دے بس۔ کڈھے کدی نہیں، چھیتی کرو یار، آپاں تے کھانے آ۔ بسم اللہ۔ لو جی، ماشاءاللہ۔ بہت ستھرے ستھرے کتے کھوا دیویں نا تے اج نظارہ بجھ جوے، یقین من جا۔ موسم جیہڑا باہر آ، ہلکی ہلکی۔ ڈھلے پا رہیا، جیہڑے پہلوں پائے اوہ پک جانے آ، ایہہ کچا ہونا۔ اچھا، ایہہ تے بولنا نہیں، ہتھ تے نہیں بولنا۔ توں گھوڑی بھجاؤن لگا مرے۔ نہیں، جیہڑا مشورہ ہوندا نا اپنا، ہر بندے دا اپنا۔ یار، اسیں تینوں کدوں کہہ رہے بئی توں ایداں کر، اوداں کر؟ اسیں تینوں کہنا چھیتی کر۔ ہاں، ایہہ تے کہندا جداں کہ رزق ہوندا وا انسان دے، ایہہ اوداں تے ایداں، ایداں تے بولدا تے اوداں ہی ایہہ کم کردا۔ چڑھدی کلا چ رہ وے، کم 30 تے رکھ۔ 30 تے رکھ۔ اور جیہڑی آہ اڑی نہیں اپنی، کی ایہنوں کہندے، ایہنوں کی کہندے؟ بھر دے۔ ٹوکری۔ آہ ایہہ چ پائی آ تے کھادی جائیے۔ نال دی نال ہی چلو اج تاں، ہیں۔ اوہ بس پکا پکا کے دتی جا، اسیں کھادی جاندے۔ اوئے نہیں، میں کہنا بہہ کے روٹیاں دا کیتا انتظام۔ ہیں؟ اوہ نہیں، روٹیاں دا کیتا انتظام۔ اوہ لے۔ روٹیاں دا انتظام۔ ٹھیک آ۔ ایہنوں گوشت کھواؤ گھر والا، ایہنوں کہو۔ نہیں بھائی، روٹیاں نال پکوڑے کھانے، اوداں چس نہیں ہونی۔ اوہ کدن کھادے روٹیاں نال توں؟ کون کھاندا روٹیاں؟ یار، روٹیاں نال لیدا چس، تسیں کھا کے دیکھو اک واری۔ یقین منو، میں بولنا ہی نہیں۔ ویر۔ جت گیا۔ جا چل جا ایتھوں، بھج جا، دور ہو جا ساڈی نگاہ توں۔ اوہ جتنا۔ اوئے ہوئے ہوئے۔ دھواں ہی دھواں ہویا پیا وا۔ ہٹ گیا ہن تے۔ ہاں، ہن ہٹ گیا۔ ایہہ بڑی رونق بنی اج۔ ہاں۔ باہر مینہ پیندا، اپنا کچن وی کچا۔ ہاں، ہاں۔ آہ کم ٹھیک آ، مینہ۔ آہ ٹھیک آ، مینہ کݨی توں تے نال آہ جیہڑا چلھا آپاں نوں لبھ گیا نا، ایہہ بڑا جگاڑ آ، ہاں۔ امپورٹنٹ چلھے۔ ہاں۔ ایہناں نے کم بہت ہی کرتا۔ لو جی، کیا بات آ، پہلا پور اپنا نکل آیا وا۔ موجا ساڑ تے نہیں لے؟ نہیں، نہیں۔ ہیں؟ لگدے آ۔ پکی گل آ، مینوں لگا ہلکا ہلکا سڑ گیا وا۔ گھیو گھٹ نا پایا آپاں۔ تے یار آپاں تیل پا لینے وچ۔ ہیں؟ نہیں، نہیں، نہیں پانا۔ یعقوب، دس یار، تیل پا دئیے؟ تیل پاؤ۔ نہیں، تیل نہیں، سرھوں دا تیل نہیں پاؤنا۔ کیوں؟ یار، تھوڑا تھوڑا گھیو سرھوں دا تیل پا دینے آں۔ ذائقہ خراب ہو جانا۔ توں فیر نہیں کھانا؟ چل جا۔ چل کھا کے دیکھ لو کیا پتہ لگنا۔ اچھا، اک ٹیسٹ، اک نا پکوڑا چک لے سائیڈ توں۔ وچوں نہ چکیں، سائیڈ توں چکیں، سائیڈ والا۔ تے اوہدا ٹیسٹ نا، اوہدا ویکھ لے اک واری بئی لون مرچ پورا۔ گرم آ۔ گرم تاں ہونا ہی آ۔ دیکھ لئیں، کتے منہ نہ سڑا لئیں مڑ کے۔ ایہنوں وی دے ادھا۔ ایہنوں وی دے ادھا یار۔ ایہہ خاص بندہ چیک کرو۔ چیک چینی چھڈی اے بھاویں کہوے پھوکا وا۔ دیکھ مڑ کے۔ چیک کروں۔ ایہہ نا جدوں منہ سڑ گیا نا، بھائی، ٹھیک اے یار۔ بھائی، تہاڈی چھت بہت سوہنی آ۔ صحیح بنیا، مرچ لون پورا۔ ویسے ایہنوں کتھے گیا؟ نمک مرچ دس پورا کہ نہیں؟ اگر پورا کرنا وا تے۔ اوہ سڑ گیا۔ اوہ لون مرچ اوہنوں پھڑا دے اوہناں نوں۔ تینوں تاں ایہہ نہیں پتا بئی کیہڑی شے کی، ناں کی اوہدا۔ آ پھڑ۔ آ لے، آ لے، آ لے، پانی۔ مڑ کے تاں، او، او۔ پانی پی لے، پانی پی لے۔ سر، میں پاؤنا وا، مینوں دکھا دیو اک دفعہ ٹیسٹ ہیگا کہ نہیں، کی حساب آ۔ آ کھا، آ پورے پیک کر۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، چھیتی دسو یار۔ او پا یار۔ ہیں؟ نمک۔ نمک گھٹ آ، لون گھٹ آ، دیو بئی۔ چک۔ مینوں تاں پایا ہی نہیں۔ پایا وا، پایا وا۔ ٹھیک اے، تھوڑا گھٹ آ۔ پا دیو یار، پا دیو۔ لو جی، دوجا پور وی نکلیا پکوڑیاں دا، تے پکوڑے مکدے نہیں ہن۔ ہاں، مکدے نہیں۔ کیونکہ پہلا پور صحیح سی، اوہ چ ایہنے کہیا نمک ہور پا لو، نمک ہور پا لیا، ہن نمک ہو گیا وادھو۔ ہاں، ہن نہیں مکدے۔ ہن مینوں مکو گئے ہن سارے ایہہ۔ بعد کہنے آں، آپاں شروع ہو جانے، ایہی کھا لینے پرے۔ جے بعد چ اگر لوڑ پے گئی تے آہ بنا لاں گے، نہ پئی۔ اوئے، نہیں، نہیں، نہیں۔ توں ڈھل جا، ڈھل جا، میں تینوں دسی جانا، ہٹ جا، پھڑا اوہنوں۔ آخری پور رہ گیا جی۔ ایہہ تاں مکے پئے۔ ایہہ تاں مکے سمجھ آ جو آوے دیو کھڑا۔ ایہہ تاں اسیں ویسے شغل میلے نوں کہیا وی مکدے نئیں، اوویں ودھنے دی گل ای ہے نئیں ایتھے۔ ایتھے آ جو کھڑا وا، دے نئیں کھڑا۔ میں تہاڈی بھرجائی واسطے پہلے سائیڈ تے رکھ لینے آ، سائیڈ تے کڈھ کے۔ اک تاں سانوں بھرجائیاں لے گئیاں۔ اللہ دی قسم اے۔ بھرجائی، اک اوہدی بھرجائی۔ اک ایہدی بھرجائی، اک اوہدی بھرجائی، صحیح گل آ۔ دسنا نئیں ہیگا بئی کتھے گیا سی، کی۔ نئیں، ساڈی، ہیلو، ایدھر مجھے، میں ایدھر ویکھیں ماڑا جیہا۔ ساڈی بھرجائی بہت چنگی آ، بہت چنگی آ۔ کی حرکت نہ کراں؟ میں کہیا آہ حرکت نئیں میں کیتی کدی۔ اچھا، ہاں، نئیں، ایہہ گل غلط کردا پیا، اللہ دی قسم اے۔ ایہہ میں اوہ ویکھیں۔ دسداں؟ نئیں۔ دسداں؟ نئیں۔ دسداں؟ چل ہٹے موڑے، ہٹے موڑے۔ نئیں، نئیں، دسنا پینا۔ نمک پا دینا۔ نہ، نہ، میرا بھرا، بالکل بہت چنگی بھرجائی آ۔ نئیں، نئیں، بھرجائی چنگی آ۔ کدی کوئی کہندا میں حرکت نئیں ایداں دی کیتی۔ کدی کوئی شے۔ ایہنے پچھلی توں پچھلی واری کڑاہی بنائی۔ اوہ چ قلفی کی سالن نئیں لگیا، لیکن کوئی گل نئیں، کچھ وی نئیں لگیا۔ ہاں، ٹھیک آ۔ اودن ولاگ بناؤندے گھرے دو بوتلاں گھلیاں، کوئی ٹینشن نئیں۔ ہاں۔ کچھ نئیں لگیا۔ اودن ولاگ بناؤندے پئے جدن آپاں پچھلے دن کڑاہی بنائی آ، توں دو بوتلاں گھرے گھلیاں۔ کوئی شے نئیں۔ نئیں، کچھ وی نئیں کردا۔ ہاں، ہاں۔ توں اوئے لے جانے؟ ہاں، میں لے کے جانے، لے۔ اک دی، ہور کیہدی زور تے کہندا اگلا؟ اک دی اوہ تے کہندا ایویں نہ کہہ اوہنوں رن مرید، دوویں رن مرید آ۔ نئیں، نئیں۔ ایہہ یقین من جا، ایہہ بندہ تے کردا۔ آہ بھرجائی دا تے کردا، اوہ بھرجائی توں ڈردا۔ ایہہ وی فرق ہوندا۔ ایہہ وی فرق ہوندا۔ آپاں نوں کیہڑا پتا؟ یار، میں سکھدا پیا نا ہن، میرا ویاہ نیڑے آ۔ ہاں، تیرا نمبر اتوں آ۔ ہاں، میں سکھدا پیا واں۔ کہندے کہ ایہہ جنت ملدی آ بندے نوں، جیہڑا بڑھی دی سیوا کردا۔ سمجھ آئی؟ میں ہور کہندا وی ماں نوں جنت رہن دو، ہاں، بڑھی کو لے لو۔ کمال والی گل اے یار تیری۔ یقین من، کہندے بڑھی دی سیوا جنت دا میوہ۔ میں کہندا وی منیا تینوں ویاہ دی کاہلی آ، اینی کاہلی آ تاں مینوں ہن پتا لگا ای۔ آ وے بیٹھے سن اوئے، ایہہ نئیں بولدے۔ ایہہ جنت پہلے جنت موجود آ اوہ۔ ہیں؟ تے اوہ وی جنت ای آ تہاڈے بچیاں دے ماواں، تہاڈے بچیاں دے واسطے۔ اوہ بچیاں دے واسطے، اپنے واسطے تے نئیں ہیگی۔ جدوں بچیاں دی جنت، بچیاں نوں جنت مل گئی، ماں پیو نوں اوہناں نے آپے لے جانا۔ جنت جیہڑی مرضی اے۔ ہاں، جنت تے ہیگی نا۔ توں جیہڑی جنت پہلے تیرے گھر ہیگی نا، پہلے اوہدی خدمت کر۔ اوئے، اوہدی میں خدمت کردا برو۔ ہاں۔ میں بچیاں دی جنت دی گل کر رہیا ایس ٹائم۔ بچے جدوں آن گے، اودوں ویکھاں گے۔ لے، پہلے بھائی، اسیں پہلے فکر کر رہے آں۔ پہلے فکر ہے، کملا نہ ہووے تاں۔ آہ روزی روٹی جیہڑی بندہ کماؤندا، کیہدے واسطے کماؤندا؟ بچیاں دی ماں واسطے۔ بچیاں واسطے۔ اجے ویاہ ہویا نئیں، منگنی ہوئی نئیں، تے پہلے بچے پہلے شروع کر۔ او میرے نیانیاں دی پڑھائی لیٹ ہوئی جاندی، مینوں ٹینشن لگی آ، تینوں نویں گل سن لے۔ یار۔ لے بئی، پڑھائی لیٹ ہون دی۔ بھائی، مینوں ہوندی پئی آ، میری گل سن، مینوں بڑی ٹینشن آ۔ میں اگلے دن سکول ویکھدا پھردا سی۔ میرا ویاہ ہو گیا وا۔ ہاں۔ اجے تک میں بچیاں دا سوچیا نئیں، بچے ہونے، کرنے، نئیں کرنے، پڑھنا۔ نیانے رب دے۔ پہلے اجے تیرا ویاہ وی نئیں، منگنی وی نئیں ہوئی، توں پہلے بچیاں دا سوچ۔ رک جا، میں بہنا یار۔ کیوں؟ میں ایس گلوں بہنا وی تیرا ویاہ لیٹ تھوڑا جیہا ایہناں توں۔ ہاں۔ تینوں اینی ٹینشن آ۔ ہاں۔ میرا تاں تیرے توں وی بہت لیٹ اے یار، میرے تے نیانے اوہ رل گئے یار۔ اوئے۔ تسیں ہلے بچیاں تے ای آ۔ یار تے ہور؟ میں پوتیاں تے پہنچ گیا واں۔ ہور چھڈ دو۔ میں چلاں وے۔ اوئے، ہیلو، توں تے تیجیاں پیڑھیاں تے آ۔ کیوں ایس گل چ نئیں ہیگا؟ یار ربا سوہنیا، ڈر ہونا چاہیدا، اینا وی نئیں۔ ایہہ تاں پہلے جنت دی کنجی ہتھ چ، ایہہ تے جنت دی کنجی ہتھ چ لئی پھردا۔ پہلے لئی پھردا سی۔ نئیں، توں آپے کہیا وی بڑھی دی خدمت جنت ہوندی۔ ہاں۔ جنت نال چکی پھردا بھائی۔ جنت دی چابی۔ چابی اوہنے لے لئی آ۔ اوہنے لے لئی آ، اوہ بولدا ای نئیں۔ جیہڑا بندہ بولے ای نہ مجھیا۔ ہاں، اوہنے لے لئی آ۔ جیہڑا بندہ بولے ای نہ بڑھی دے ناں تے، اوہنے تے جنت دی چابی لے لئی، اوہدے تے ہتھ چ پھڑی آ۔ گل ای غلط، میں تے گل ای نئیں کر رہیا۔ تے تاں ہی تے میں کہہ رہیا میں ہے ای نئیں گل دے وچ۔ یار ویکھ، اوہنے بڑھی دے اتے گل ای نئیں کرنی۔ ہاں۔ ایہدا مطلب ایہہ چابی لے لئی آ۔ ایہہ بھائی چابی ہتھ چ پھڑی پھردا۔ لو چل صاحب، کیچپ پا دو مہربانی کر کے۔ آ جا، نکل گیا۔ بس آ گیا، آ گیا۔ صحیح طرح پا دے اوداں ای۔ تے لو جی، آخری پورا تے سامان سارا اوکے۔ تے ایدھر ساڈا جی چاہ والا سامان وی آ گیا وا۔ یعقوب صاحب، ایہدے اتے نا میرا بھرا آہ لا لئیے آپاں چھیتی چھیتی لا کے تے ایہدے اتے نا چاہ دا رکھ دئیے، ٹھیک اے۔ لو جی ماشاءاللہ پکوڑے جیہڑے اپنے نکلے، آخری پورا تھوڑا جیہا ایداں دا وا تے بڑے سواد بنائے لگدا، کھا کے ویکھدے آں۔ تے آہ چکو اے، کی ہویا وا؟ پانی میں گھلیا۔ اوہ کہندا میں ڈگ پینا وا۔ پہلے میں نے زیادہ گیڑے لائے ہاں، ہن تیرا وارا۔ آ چک یار۔ آہ سسٹم لایا وا میں۔ سسٹم دھیان نال، ساڈی لوئی نہ ساڑ دئیں، میں تینوں دساں۔ چل، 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 چل۔ ایدھر بندے وی تیار ای آ۔ چک، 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 چک۔ او رک جا، بسم اللہ، ساہ لے، بسم اللہ دی برکت، ساہ لے۔ یعقوب چنگا رجیا، ویکھ ویکھ کے رج گیا۔ آہو۔ آ اتے رکھ چو صاحب۔ چاہ رکھو مہربانی کر کے اتے۔ چاہ دی واری ہن تہاڈی آ گئی۔ ہاں، بس اتے رکھ دے، آپے بن جانی ابالے بولے آ کے۔ اوہ اگ تھلوں مک گئے تے گل جے۔ گل چار سٹ دیویں وچ، بس ٹھیک آ۔ لو جی، بسم اللہ دی برکت، یا اللہ تیرا آسرا۔ میں تہانوں دسدا اج کی بنیا۔ کھا کے دیکھ لے۔ نہیں، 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 ٹرائی کرن دے۔ صحیح صحیح دسوں گا تہانوں، ٹینشن نہیں۔ جے صحیح پکے تے بنے آ تے تاں دسنے آ۔ واہ، صحیح والی دسنی، چول نہیں۔ صحیح بنے آ۔ پکی گل؟ پکی گل۔ موجا، ایہہ تے دیکھیں۔ مبشر پتر، یس ہو گئی۔ یا جی لی اپنی زندگی۔ لو جی، آ جاؤ چودھری صاحب۔ یار، سیم نوں آ لین دو، غلط گل اے ایہہ۔ سیم کدھر گیا جی؟ سیم گھرے گیا پانی لین تہاڈے واسطے۔ اوئے نہیں۔ ادھر دیکھ، ادھر دیکھ، الماری اندر۔ جٹو، اوئے، رک جا، رک جا، رک جا، رک جا۔ موقع پر صبر نہیں ہوتا۔ لو جی، پکوڑے ہو گئے ماشاءاللہ سٹارٹ، سارے آ گئے۔ رکو، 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 ہیلو، رک جاؤ۔ بس کیچپ پا، کیچپ بہت آ، رہن دے پاؤن نوں۔ رک جا، کیچپ نہیں میں پاؤن لگا، تہاڈی ٹینشن نہیں مینوں ہیگی۔ آہ دے وچ بڑھی دا تے آ گیا ای۔ بھئی مینوں چیتا نہیں سی، ہن چیتا آیا۔ لگ گیا پتا۔ چل پا لا، پا لا، کوئی نہیں۔ اچھا، کڈھن وی صحیح صحیح دیا، این دیکھ دیکھ۔ صحیح صحیح کیہڑے دینے آ، جیہڑے اتلے اتلے چک لا سارے۔ تعریف نہیں کراؤنی اوہدے کولوں؟ تعریف کیہڑی، کیہڑا توں بنائے آ؟ بھئی اوہنے کہنا بھئی۔ اک ہور چک لا، کوئی رولا نہیں۔ اکٹھے ہی بنایا ساریاں نے، اسیں رل کے ہی بنایا وا۔ بس صحیح اے۔ ہاں۔ ولاگ جے ویکھ لیا اوہنے تے۔ ولاگ نہیں ویکھدی۔ اچھا۔ میں اج بھرجائی دا دل جت لو جا کے۔ لے، جتیا گیا کہ جیب چ پا لا ہن۔ ایہہ اینڈ تے ایہہ نہ ہووے کہ ایہناں ساریاں دا جی کرے تے تیرے کول چک لین۔ ہاں، ایہہ لکو لا۔ اچھا چیک کر، جیویں نہیں نکے یار جگو۔ چلو، لو جی، کھا لئیے ہن ذرا اک واری پکوڑے، تاں فیر پینے آں چاہ۔ لو جی، پکوڑے پکوڑے کھا لئے آ تے یعقوب بس نا جیہڑا چاہ تیار کیتی جاندا وا، تقریباً ہو ہی گئی اے تیار۔ ہیں؟ پکوڑے آپدے سانبھ لئے؟ پکوڑے سانبھے ہوئے آ، ایتھے پئے ہوئے، کتھے آ؟ پکوڑے میرے کھادے نے لے۔ نہیں، نہیں پایا، اوہ گٹو یار۔ میں تہاڈی جان نہیں چھڈنی، میں وچوں کر لینے آ۔ اوہ نہیں، ایہہ اسیں نہیں کھادے بھراوا۔ لو جی، چاہ وی تقریباً ساڈی ہو چلی اے ریڈی۔ تے ایہدے نال ہی جیہڑا اج دا ولاگ آ، آپاں کردے آں اینڈ۔ امید کردا تہانوں جیہڑا ولاگ ودھیا لگیا ہونا، تسیں انجوائے کیتا ہونا اج دے ولاگ نوں۔ جے ایداں دے ولاگ ویکھنا چاہندے آ تے یار کمنٹ کریا کرو کہ بھائی ایداں دے ولاگ ویکھنے آ، تے ایداں دے ولاگ آیا کرن گے رونق میلے والے۔ تے تہانوں ودھیا لگدے، سانوں دسیا کرو، فیر اسیں اوہدے تے کم کریے۔ ارے آ جاؤ بھاجی، ارے آ جاؤ۔ ٹھیک اے بھاجی، آ دیو بھاجی، دسو۔ وی جداں دے تہانوں یار دیکھنے ہوندے، تہانوں ودھیا لگدے نا، سانوں دسیا کرو۔ اوداں دے بنایا کریے۔ اسیں اوداں دے بنایا کریے، کیونکہ سانوں اوہ گل دی خوشی اے جیہڑے تہانوں پسند آؤن۔ واہ، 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 وڈی گل کر گیا زمانہ۔ صحیح گل اے وی، ہاں۔ دی چس۔ ٹھیک اے جی، سانوں وی سواد آوے بناؤن دی۔ تے باقی ملدے آں جی اگلے ولاگ چ، اگلی ویڈیو دے وچ۔ آپدا بہت سارا دھیان رکھنا وا، دعاواں چ یاد رکھنا وا۔ اللہ حافظ، رب راکھا جی۔